روزہ دار واسطے نا سمندر دیاں مچھلیاں بھی دعاواں کر دیا کہ یہ آخری حد ہے۔ حدیث پاک جانا کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ تعالیٰ جس بندے نال پیار کر دینا اس نو اپنا محبوب، جس بندے نو اپنا محبوب بنا لینے تو پھر اللہ رب العزت اس بندے دا ذکر فرشتیاں کر دین، مالا اعلیٰ وچ، فرشتیاں وچ۔ اللہ رب فرماندے کہ اے میرے فرشتیو، اے بندہ میرا پیارا وے، اے بندہ میرا محبوب ہے، تسی بھی کی کرو، اس نال پیار کرو۔ پھر اے فرشتے اسمان والے فرشتے وچ اعلان کر دیں کہ اے فرشتیو، اے بندہ اللہ دا کیوے پیارا وے۔ پھر اسمان والے فرشتے جڑے اس زمین والے فرشتے وچ کی کر دیں، اعلان کر دیں۔ زمین والے فرشتے دنیا والے فرشتے وچ اعلان کر دیں کہ اے بندہ کیوے اللہ دا پیارا وے، حتیٰ کہ فرشتے بھی اس بندے نال محبت کر دیں، انسان بھی اس بندے نال محبت کر دیں، سمندر دی مچھلیاں بھی اس بندے نال محبت کر دیں، جانور بھی اس بندے نال محبت کر دیں۔ کائنات جو بھی مخلوق اللہ نے دنیا کے اندر پیدا کی تھی، اللہ نے اس بندے نال کی کرن لگ پئی، محبت کرن لگ پئی۔